نگران ہے غازی نہیں غازی سنن دا حق بن دے حد چاہ کے اللہ واہ واہ حسین بالکل نمہ کلام بعد انشاءاللہ کل وقت میں قصیدے حسین سیدان دا نگران ہے غازی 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 کربل دا سلطان ہے غازی سیدان دا نگران ہے غازی سیدان دا نگران ہے غازی کربل دا سلطان ہے غازی سیدان دا امام فرمایا غازی جنگ نہیں کرنی غازی جنگ کرے ہاتھ کوفی ہکو لڑا ہویا میرے امام دے حکم تے غازی جنگ نہیں لڑا غازی صبر کیتا شیر سماعت فرماؤ سیدان دا نگران ہے غازی سیدان دا غازی دے کر خنجر چلے گا غازی دے کر خنجر چلے گا کوفیاں کو ون پتن پوچھے گا کوفیاں کو ون پتن پوچھے گا خون علی دی شان ہے غازی سیدان دا نگران ہے غازی سیدان دا نگران ہے غازی سیدان دا حکم حسین کو سینے لایا حکم حسین کو سینے لایا بازو کٹے گے سر ناچایا بازو کٹے گے سر ناچایا تن کیتا قربان ہے غازی سیدان دا نگران ہے غازی اور اولاد بیٹھو میرے امام دی 4 سال دی یا 6 سال دی بیٹی انہوں نے غازی عباس کو اپنے ویر اصغر واسطے پانی واسطے بھیجا کافی دیر گزر گئی خبر پھیل گئی جو عباس جام شہادت نوش کر گئے وہ پاک بی بی بھرادہ پکھولے ہی رہنی بیٹھی ہے رو کے یادی بیٹھی ہے رو رو آنکھیں سین پیاری رو رو آنکھیں سین پیاری دس دے دے گا میں دیواری دس دے دے گا میں دیواری آج تیرا مہمان ہے غازی سیدان دا نگران ہے غازی سیدان دا نگران ہے غازی سیدان دا اور آج سنی غازی نہیں پڑھ دے ایسا کی میں پڑھ دے مکتب سنو دے ہاں ٹھر پوے پنجتن پاک دا پہیدارے پنجتن